ایک کافران دا کم میں ڈھول دی تھاپ دے ہوتے نچنا، ایک کافران دا کم میں شراب پی کے نچنا، ایک کافران دیاں عورتاں کنجریاں بن کے نچ دیاں نے، مسلماناں دیاں عورتاں تے حیا والیاں ہوندیاں نے، مسلماناں دیاں عورتاں تے پردے والیاں ہوندیاں نے، مسلمان نشے دی عادی نہیں ہوندے، مسلمان ڈھول تے رقص نہیں کر دے، مسلمان ڈھول تے بین دی تھاپ دے ہوتے ڈانس نہیں کر دے۔ اے جڑے بھی ڈانس کر رہے نے انہاں نوں پیغام دے دیو، نبی دے دیوانے پروانے نہیں بلکہ نبی دے مخالف شراباں پیندے نے، نبی دے دیوانے پروانے نہیں، نبی دے دشمن شراباں پی کے نچ دے نے، نبی دے دیوانے پروانے نہیں، نبی دے دشمناں دیاں عورتاں ناچ تے گانے کر دیاں نے، ڈانس پارٹیاں دیاں نے۔ اے ابو جال کہن لگا اسی اتھے جاواں گے، لہٰذا جتنی بھی بے حیائی ہے اے اسلام تو باہر ہے، چاہے وہ نبی دے نام تے بے حیائی کیتی جائے، چاہے وہ کسے بھی معاملے کیتی جائے، ڈھول کسے بھی معاملے جائز نہیں، بھاویں وہ نبی دی نعت دے پیچھے بجایا جا رہا ہوئے، بھاویں وہ مسجد دبایا بجایا جا رہا ہوئے، بھاویں وہ دربار تے بجایا جا رہا ہوئے، بھاویں وہ گلی تے محلے تے بازار تے چوک وچ بجایا جا رہا ہوئے، بھاویں وہ کسے وہابی دے گھر بجایا جا رہا ہوئے، بھاویں وہ کسے سنی دے گھر بجایا جا رہا ہوئے، ڈھول بجانا، شراباں پینا، ڈانس کرنا، ڈانس عورتاں دا کرنا، گانے گانا، اے مسلماناں دا شیوا نہیں۔ اے تے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال آج 23واں خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ پچھلے تقریباً 3-4 خطبات جمعۃ المبارک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ریاست مدینہ دے جو اصول بیان کیتے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو ریاست مدینہ دا ایک نظام بنایا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے مدینہ پاک دا معاشرہ کیسا سی اور ساڑھے معاشرے دے حالات کس طرح بدل سکتے نے، اس حوالے نال چند گزارشات پیش کرن دا موقع ملیا۔ آج دے خطبہ جمعۃ المبارک تو بھی انشاءاللہ جتھے بات چھوڑی سی اتھوں ہی آغاز کر دیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے حوالے نال۔ میں پچھلے 2-4 خطبات جمعۃ المبارک تو بیان کر رہا سا کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت مدینہ پاک دے اندر ایک حکومت قائم فرما دیتی، یسرب دا نام تبدیل کر کے مدینہ پاک رکھ دیتا، مدینہ المنورہ رکھ دیتا، مدینہ النبی رکھ دیتا، طیبہ، کئی ایک نام نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتھے جس وقت نظام حکومت پیش کیتا، مشرکین مکہ تا خبر پہنچی کہ او جڑے مسلمان جنہاں نوں اسی چاندے ساں وی او سکھ نال نہ رہن، او تے بڑے خوش قسمت ہوئے نے، انہاں نوں حکومت بھی مل گئی ہے، خوشی نال سکون نال رہن بھی لگ پے نے۔ ہن تے ساڈی او چال کامیاب نہیں ہوئی، پھر انہاں ایک چال چلی، اتھوں دے علاقے دے سرداراں نوں خط لکھنے شروع کیتے، خط لکھیا بھئی تسی انہاں دا ساتھ نہ دیو ساڈا ساتھ دیو۔ دوسرا خط انہاں لکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاراں نوں، صحابہ کرام نوں کہ تسی اے نہ سمجھو کہ تسی ساڈی پہنچ تو دور ہو، اسی مدینے وچ بھی تانوں تنگ کر سکدے ہاں، اسی مدینے وچ بھی تواڈے تے حملے کر سکدے ہاں، اسی مدینے وچ بھی تانوں تکلیف دے سکدے ہاں، اسی مدینے وچ بھی تانوں پریشان کر سکدے ہاں۔ اور تیسری چال انہاں اے چلی کہ مکہ پاک اور بیت اللہ پاک دے اندر مسجد الحرام دے اندر مسلماناں دا داخلہ ممنوع قرار دے دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نو جدوں خط آیا نا وہی دھمکی آئی ہے مکے والیاں دی، اسی جتھے چاہیے تواڈے کول بدلہ لے سکدے ہاں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک ترتیب بنائی کہ انہاں دا جواب ہن دینا ہے، مکے والے اے نہ سمجھن کہ مسلماناں تے اگے ظلم کر دے ساں۔ ادھروں اللہ پاک نے اجازت بھی دے دیتی سی، آپ نے فرمایا
فرمایا مکے دے اندر سانو لڑائی کرن دی اجازت نہیں سی، بدلے لین دی اجازت نہیں سی، ہون اجازت مل گئی ہے جہاد دی، ہون اجازت مل گئی ہے لڑائی کرن دی، لہٰذا ہون انہاں دا جواب دیاں گے۔ اس جواب دین واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی تیاری کی تھی۔ پچھلے خطبات جمعۃ المبارک کچھ میں بیان کر چکا سا اور کچھ آج دے خطبہ جمعۃ المبارک بیان کرنے دا ارادہ ہے۔ کیا تیاری کی تھی نبی پاک نے؟ آپ نے فرمایا کہ اے سردیاں دے دناں یمن دی طرف تجارت دے سلسلے سفر کر دینے تے گرمیاں دے دناں شام دی طرف تجارت دے سلسلے سفر کر دینے، لہٰذا مکے والیاں دا جیڑا قافلہ بھی اے ساڈے رستیاں تو گزرے گا، اسی اوتے حملہ کر کے انہاں نوں پیغام دے دیاں گے ہن مسلمان کمزور نہیں رہے، ہن مسلمان قوت اور طاقت والے ہو گئے۔ کئی حملے کیتے مسلماناں نے کفار دے قافلیاں تے، جو کہ میں وضاحت نال پیش کر چکا۔ ایک قافلے دا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو خبر ملی، علم ہویا کہ بہت بڑا ایک قافلہ سامان دے نال لدیا لدایا جماعتی الاولی ہجرت دے دوسرے سال، یعنی ہجرت مانا نبی پاک نے جدوں مکے تو ہجرت کی تھی مدینہ پاک دی طرف، یعنی دوسرا سال سی۔ ایک سال تے تقریباً 6 مہینے ہو چلے سن، 1.5 سال ہونا لا سی۔ نبی پاک نو خبر ملی ہے اللہ دے محبوب پیغمبر مکے تو ایک قافلہ سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جو کہ بعد اسلام قبول کیتا، اس وقت اسلام قبول نہیں سی کیتا، سردار ابو سفیان دی قیادت دے اندر مکے ہی چوں ایک قافلہ نا شام دی طرف روانہ ہو رہے ہیں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ آج تیاری پکڑو، اس قافلے دی خبر گیری کر لئیے، اس قافلے نو دس دئیے کہ مسلمان کمزور نہیں، تسی جڑی دھمکی دیتی ہے نا مسلمانہ نو، انشاءاللہ مسلمان اس دھمکی دا جواب دینا جان دینے۔ آپ نے اپنے صحابہ کرام نو روانہ کیتا، لیکن بڑی چلاکی تے شاطر پن دے نال ایک قافلہ بچ نکلیا۔ کیوں؟ کیونکہ اے پہلے تو لڑائیاں کر دے آ رہے سن تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی ہلے کوئی جنگ دی ٹریننگ نہیں سی، اسی طرح لڑائیاں دی ٹریننگ نہیں سی۔ ایک قافلہ بچ کے شام دے اندر چلا گیا، جو ہی شام دے اندر پہنچیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ڈیوٹی لگا دی تھی اپنے صحابہ کرام دی، میرے صحابہ توجہ رکھنی ہے، غور کردیاں رہنا ہے، ادھروں ادھروں جیسا لیندیاں رہنا ہے، آندے جاندیاں کلوں پوچھدیاں رہنا ہے کہ جیڑا قافلہ مکے تو شام پہنچے ہے نا وہ شام ہیچوں واپسی کدوں آئے گا، تے تسی پوچھدے رہو گے نا، خبر گیری کردے رہو گے، جدوں سانو پتہ چلے گا نا پھر اسی اس قافلے نو لوٹ لواں گے، پھر اس قافلے تے حملہ کران گے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ جماعتی ثانی گزر گیا، رجب گزر گیا، شعبان دے مہینے صحابہ کرام روزانہ چیک کردے ہوندے سن کدی کوئی قافلہ گزرے، اے دن گزر رہے سن۔ شعبان دے مہینے اللہ دی طرفوں 2 حکم نازل ہو گئے۔ کیڑا حکم؟ پہلا حکم تحویل کعبہ، یعنی کعبہ دی تبدیلی دا حکم نازل ہویا۔ دوسرا حکم رمضان المبارک دے روزیاں دی فرضیت دا نازل ہویا، یعنی 16 یا 17 مہینیاں بعد اللہ رب العالمین نے ہجرت دے، یعنی جس وقت آپ نے مکے تو مدینے ہجرت کی تھی، مدینے آن تو 16 یا 17 مہینیاں بعد اللہ رب العالمین نے مسلمانوں نو قبلہ تبدیل کرن دی اجازت دی تھی۔ کس طرح؟ اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام مکہ پاک تو ہجرتوں بعد بیت المقدس مسجد اقصی دی طرف نمازاں پڑھ دے ہوندے سن، اس طرف منہ کر کے اللہ دے پیغمبر
پیغمبر دے صحابہ کرام صبح شام مغرب عشاء ظہر عصر ساریاں نمازاں ادا فرماندے ہوندے سن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل دی تمنا ایسی دل دی چاہت ایسی کہ اللہ رب العالمین قبلہ بیت اللہ بنا دے وے اسی بیت اللہ والموں کر کے نمازاں پڑھیے نبی پاک دے دل دی چاہت آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل مبارک دے ارادہ پاک نو اللہ رب العالمین نے قرآن کریم بنا کے نازل فرمایا شعبان دا مہینہ ہے ہجرت دا دوسرا سال ہے 15ویں شعبان دے قریب یعنی نصف شعبان دے قریب اللہ پاک نے آیت پاک نازل فرمائی قد نرا تقلبا وجہک فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا اے میرے محبوب پیغمبر میں اللہ آسمان تو ویکھ رہا تواڈے دل دے ارادے نو بھی جان رہا تے تواڈے اٹھدے ہوئے چہرے نو بھی ویکھ رہا تواڈے دل دا ارادہ اے ہے تواڈی چاہت اے ہے قبلہ بیت اللہ ہوے مسجد الحرام ہوے میں رب تانوں اجازت دے رہا ترضاها جویں دل لاندا جے اونج کر لو میرے پیغمبر جویں تسی راضی ہوندے ہو میں تانوں اونج راضی کراں گا میرے پیغمبر جویں تہاڈا دل آکھے تسی قبلہ بیت اللہ بنا لو آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑی خوشی ہوئی ہے آپ نے قبلہ بیت اللہ بنا لیا آج تک قیامت تک تمام مسلمانوں دا قبلہ بیت اللہ مسجد الحرام ہے ہن دوسرا حکم نازل ہویا اللہ تعالیٰ دا قرآن نازل ہویا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ پاک نے دوسرا حکم رمضان دے روزیاں دا نازل فرمایا بخاری اور مسلم دے اندر حدیث پاک موجود ہے جدوں نبی پاک مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک دے اندر آئے یہودی مدینہ دے اندر 10 محرم الحرام دا روزہ رکھ دے ہوندے سن نبی پاک نے پوچھیا اے 10 محرم الحرام دا یوم عاشور دا روزہ کیوں رکھ دے ہو یہودی جواب دین لگے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہ اسی اس وجہ تو روزہ رکھ دے ہاں اس دن اللہ پاک نے ساڑھے نبی موسیٰ علیہ السلام نو فرعون دے ظلم تو نجات دیتی سی شکرانے دا روزہ رکھ دے ہاں نبی پاک نے فرمایا موسیٰ علیہ السلام دے آزاد ہون دی زیادہ خوشی تہاڈے نالوں سانو ہے موسیٰ ساڈا زیادہ بھائی سی توحید ساڈے کولے اللہ دا حکم تے احکام ساڈے کول نے تسی موسیٰ دے جشن دی خوشی اچ روزہ رکھ دے ہو اسی بھی موسیٰ دی آزادی دے جشن دی خوشی اچ روزہ رکھیا کرانگے پتہ اے لگیا جشن بھنگڑے پا کے نہیں ہوندا خوشی ڈھول بجا کے نہیں ہوندی اصل خوشی ہوندی ہے رب دا شکر ادا کرنے رب دا شکر کیویں ادا کرنا روزہ رکھ کے رب دا شکر ادا کرنا نبی پاک تو سوال ہویا اللہ دے پیغمبر تسی سوموار تے جمعرات دا روزہ رکھ دیو آخر دی وجہ کیا ہے آپ نے فرمایا میں جمعرات دا روزہ اس وجہ تو رکھ داواں کیونکہ جمعرات والے دن اللہ دے ہاں نام اعمال پیش ہوندہ ہے میرا نام اعمال جدوں اللہ دے کول جائے تے میں روزے دی حالت جاواں تے سوموار دا روزہ اس وجہ تو رکھ داواں یوم ولدتو اے میری پیدائش دا دن ہے اس دن میں پیدا ہویا ہاں اس دن میرا دنیا تے ظہور ہویا ہے اس دن میری ولادت ہوئی ہے اس دن میرا میلاد ہویا ہے نبی پاک نے فرمایا میں اپنے میلاد دی خوشی اچ روز ہر سوموار والے دن روزہ رکھ داواں نبی پاک دے میلاد
میلاد دی خوشی وچ روزہ رکھنا چاہیے. آمنہ دے لال ہر سوموار نو روزہ رکھ دے سن تے نبی پاک دے اکثریت صحابہ کرام بھی ہر سوموار تے جمعرات نو روزہ رکھ دے سن. ہر سوموار تے جمعرات دا روزہ رکھنا نبی پاک دی سنت. بات دور نہ چلی جائے, نبی پاک مدینے چاہے مدینے یہودی 10 محرم الحرام دا روزہ رکھ دے سن. ہلے رمضان دے روزے فرض نہیں سن ہوئے. آپ نے فرمایا میرے صحابہ ساڑھے تے بھی رمضان دی ساڑھے تے بھی 10 محرم الحرام دا روزہ فرض ہے. نبی پاک 10 محرم الحرام دا روزہ رکھ دے سن. ہجرت دے دوسرے سال جدوں اللہ دے قرآن دی آیت نازل ہوئی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اے مسلمانوں آج تو بعد تسی سال وچ ایک روزہ نہیں رکھنا بلکہ پورا ایک مہینہ رمضان المبارک دا روزہ رکھنا ہے. صحابہ کرام نے رمضان المبارک دے روزے شروع کر دیتے. اللہ دے پاک پیغمبر نے 10 محرم الحرام دے روزے دی اجازت دے دیتی. کوئی رکھ لوے تے ثواب ہے, کوئی نہ رکھے تے گناہ کوئی نہیں. فرضیت ختم ہو گئی, مستحب ہو گیا, رمضان دے روزے فرض ہو گئے. اے تو حکمان تو بعد صحابہ کرام نے رمضان دے روزے شروع کیتے نے. 8واں یا 9واں روزہ ہے. نبی پاک دا ایک صحابی ہے جیدہ نام حضرت بسیسہ رضی اللہ تعالیٰ عنہ ہے. مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے. اللہ دے محبوب پیغمبر دے کول حضرت بسیسہ رضی اللہ عنہ نبی پاک دے گھر مبارک کے چاہے تے دوڑ دے ہوئے آئے. حضرت انس رضی اللہ عنہ فرمانے نے بسیسہ رضی اللہ عنہ نے نبی پاک نو آ کے عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر کئی مہینیاں تو جڑے قافلے دا انتظار کر رہے ہو تسی, جڑا قافلہ مکے تو شام گیا ہویا سی, میں خبر لے کے آیا وہاں او قافلہ شام تو مکے دی طرف روانہ ہے تے ہون مدینے دے قریب آن والا ہے. اللہ دے محبوب پیغمبر مینوں اس قافلے دی خبر مل گئی ہے. آمنہ دے لال نو جدوں یہ خبر دیتی ہے نبی پاک خوش ہو گئے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر آئے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے اعلان فرمایا. کیا اعلان ہے؟ آپ نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت جنہ لوگاں دیاں سواریاں تیار نے جلدی جلدی میرے نال روانہ ہو جاؤ. اسی اللہ دے راستے دے اندر جا رہے ہوں. جیڑا قافلہ شام تو آ رہے ہیں اسی اس قافلے دے ہوتے حملہ کرانگے. یہ جنگ واسطے نہیں سمجھا رہے, صرف ایک قافلے نو دھمکی دینی سی. جیڑا تساں خط لکھے ہے نا اس خط دے اندر اسی جواب دین دی طاقت اور قوت رکھ دے. جنگ دے اندر مسلماناں نو پہل کرن دی اجازت نہیں ہے. جنگ وچ مسلمان نو پہل نہیں کرنی چاہیے, لیکن کافر اگر پہل کرن دی کوشش کرے مسلمان او دے تو ود کے او دا جواب دے وے. اے اللہ پاک دا حکم اور اللہ دا آرڈر ہے. لیکن مسلمان جنگ وچ پہل نہ کرے, مسلمان لڑائی وچ پہل. اسی تے آنے نا جے تو ہی جاندا ہے جڑا پہلی چنڈ مارے آنے نا مسلمان دے یعنی ایک مسلمان آپس لڑن دے نا آندا او ڈاڈا ہوندا ہے جڑا پہلی چنڈ مارے. اور نہیں لوگو, نبی پاک صلی اللہ علیہ وسلم ایسے رحیم پیغمبر بن کے آئے نے. آمنہ دے لال نے تے کافر دے سامنے بھی جنگ وچ پہل کرن دی اجازت نہیں دیتی. جنگ وچ پہل نہیں سی کرنی, بس ایک خط جڑا انہاں لکھیا سی نا اس قافلے نو لٹ کے جواب دینا سی کہ تسی متا سمجھو سانو تنگ کرو گے پریشان کرو گے, اسی تواڈے جواب دیون دی قوت اور طاقت رکھ دے ہاں. نبی پاک نے اعلان فرمایا اور آپ نے فرمایا جیدیاں سواریاں مدینے تو باہر نے نا وہ اپنی سواریاں لین واسطے نہ جاوے. جیدیاں سواریاں مدینے دے اندر اپنے گھر تیار نے نا تے جیدے کول جو ہتھیار ہے وہ لے کے نس پوے. ہن جنہ لوگاں دیاں مدینے تو باہر سواریاں اختیار دیتا سی نا, ہر کسی دے اوتے جانا فرض نہیں سی ہے, اختیار سی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیاری کرو. تقریباً 313 دے قریب صحابہ کرام نے تیاری کی تھی, مرد و خواتین سب شامل نے, چھوٹے بچے بوڑھے سب شامل نے. 313 دے قریب. ایک روایت دے اندر 314 موجود سن, 315 موجود سن, 317 موجود سن, 319 موجود سن. اتداد
روایات فرق اس وجہ تو آندے ہو سکتا ہے نبی پاک جدوں روانہ ہوئے نے 313 ہون تے بعد 2-4 پچھوں رل گئے ہون تے 319 تعداد ہو گئی ہوئے، اس وجہ تو روایات فرق آندا ہے۔ نبی پاک دے 313 صحابہ کرام روانہ ہوئے تے نبی پاک دے انہاں یاراں دے کول 70 اونٹ سن، 2 گھوڑے سن۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم زیادہ انصاری صحابی سن تے تھوڑے جے مہاجر سن، جتنے بھی مہاجر سفر کر کے آئے سن وہ تھوڑے سن، زیادہ انصاری سن۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک قافلہ روانہ کیتا اور ادھے اندر آپ با نفس نفیس خود بھی تشریف لے کے گئے۔ نبی پاک نے تیاری کس طرح کرائی؟ آپ نے فرمایا ایک اونٹ دے اوتے کوئی 4-4 بہ جاؤ، کوئی 5-5 بہ جاؤ، کوئی 3-3 بہ جاؤ، محبت اور پیار نال 4-4 ہن ایکو واری ایک اٹھتے تے نہیں سن بہ سکدے، کیویں بہندے گئے؟ آپ نے فرمایا کوئی نیچے اتر کے مہار پکڑے گا اونٹ دی تے 2 بندے اوتے بہ جان گے، پھر وہ تھوڑا جا سفر طے کر کے اوتے بیٹھے ہوئے بندے پھر مہار پکڑ لیں گے تے نیچے والے پھر پیدل چلدے ہوئے پھر اونٹ تے بہ جان، اس طرح سفر کران گے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آمنہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی ایک اونٹ تے سوار ہوئے۔ نبی پاک ایک اونٹ تے اس وجہ تو دس رہے ہیں، اس وجہ تو یہ باتاں دس رہے ہیں تاکہ مسلمانوں کدی بھی جہاد دا موقع آ جائے، کدی بھی اجازت مل جائے جہاد دی، کدی بھی موقع مل جائے جہاد دا، مر مٹن واسطے مسلمان تیار رہنے چاہیے نے تے تیاری بھی ہونی چاہیے، پلان بھی ہونا چاہیے، کس طرح سفر کرنا ہے، کس طرح قربانیاں دینیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک اونٹ تے سوار نے، تھوڑا جہا سفر ہویا نبی پاک دے نال حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت لبابہ رضی اللہ تعالیٰ عنہ، اے 2 صحابہ کرام اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نے تھوڑا جہا سفر ہویا، نبی پاک اس سواری تو نیچے اترے، آپ نے فرمایا ہن تسی اتے بیٹھ جاؤ میں سواری دی مہار پکڑنے نا۔ حضرت علی رضی اللہ عنہ، حضرت لبابہ رضی اللہ عنہ، نبی پاک دے 2 صحابی عرض کرن لگے اللہ دے پیغمبر اسی اوپر سواری دے بیٹھ جائیے، تسی تھلے پیدل چل رہے ہو۔ اللہ دے محبوب پیغمبر اسی اس طرح تے نہیں کر سکتے، سانو شرم آندی ہے، اللہ دے نبی پیدل چل رہے ہون اسی سوار ہو رہے ہو بھی ہے، اللہ دے محبوب پیغمبر اتنی طاقت قوت موجود ہے اسی توڑ تک پیدل چلیں گے، تواڈے چہرے دا دیدار ہوندا رہے گا، تواڈی خدمت ہوندی رہے گی، اسی توڑ پیدل چلیں گے، تسی سوار رہو۔ نبی پاک نے ابو داؤد شریف دے اندر حدیث پاک موجود ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہ تسی طاقت وچ میرے نالوں زیادہ تے نہ نیکی دی تڑپ وچ میرے نالوں زیادہ، جویں تہانوں نیکی دی ضرورت ہے اوویں مینوں وی نیکی دی ضرورت ہے، جویں تہانوں نیکی چاہیے ہے اوویں مینوں وی نیکی چاہیے ہے، تسی پیدل چل کے نیکیاں حاصل کر سکدے ہو تے میں بھی پیدل چل کے نیکیاں حاصل کر سکدا۔ تے نبی پاک دی 54 سال دے قریب عمر لوگو آمنہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ 54 سال دے آج بابے ہو گئے نے، لیکن آمنہ دے لال دا چہرہ مسکراندہ ہویا سی، آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم تے اللہ پاک نے حسن مبارک عطا فرمایا ہویا سی۔ میں تے اپنی محبت تے عقیدت دے اندر اس طرح کہنا ہونا وا، زلفاں حسین حسن چہرہ کمال لوگو، زلفاں حسین حسن چہرہ کمال لوگو، ساری دھرتی تو ود سونا آمنہ دا لال لوگو، زلفاں حسین حسن چہرہ کمال لوگو، زلفاں حسین حسن چہرہ کمال لوگو، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، دو جگ تو ہے نرالا
حسن و جمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس سواریاں تیار نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام سفر کر رہے نے بدر دے مقام دی طرف تے ادھروں جڑا شام تو قافلہ آ رہا سی سردار ابو سفیان بڑا سمجھدار آدمی سی بڑی فقاہت رکھن والا آدمی سی بڑا سمجھدار حالت کفر دے اندر بھی بڑا سیاںا بندہ سی انہوں بھی ڈر خوف ایسی پہلے کلوں کہ پہلے جدوں اسی گزر رہے ساں مکے تو ادھر شام دی طرف جا رہے ساں ادوں بھی مسلمانہ نے رستہ روکن دی کوشش کی تھی ہون بھی ہو سکتا ہے مسلمان ساڑھے ہوتے حملہ کر انہیں بھی اپنے پہلے 2-4 بندے بھیجے جاؤ خبر لے کے آؤ اتھے کتے مسلمان اگے کوئی تیاری تے نہیں جو ہی یہ دے بندے پہنچے نا تے بندیاں انہوں خبر دیتی ابو سفیان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک تو 313 صحابہ کرام دا قافلہ لے کے بدر دی طرف تیرے رستے دی طرف روانہ یہ بدر کیوں سارے آ رہے سن بدر آن دی وجہ کی سی بدر اصل اچ ریسٹ ایریا سی جنہوں آج دے دور اچ موٹر وے تے اسی ریسٹ ایریا نہیں بنے ہوندے ریسٹ ایریا سی یعنی کھلی جگہ سی کھلی فضا سی ارد گرد پہاڑ سن درمیان اچ ایک میدان سی پہاڑاں دے اوتے انہاں دے چوکیدار بیٹھ جاندے سن مال ڈنگر بھی درمیان دے اندر رہندا سی تے دولت بھی ساری اوتھے سامبھی رہندی سی چوکیدارا بھی ہوندا رہندا سی تے ایتھے کنویں بھی واوا سن یعنی پانی والے کنویں پانی والیاں موٹراں سمجھ دو اج دے دور پانی دے کنویں بھی واوا سن چھاں واسطے درخت بھی موجود اس وجہ تو جیڑے بھی اس رستے تو گزردے سن او آ کے رات بھی بدر وچ گزاردے سن تے دن بھی بدر وچ گزاردے سن نبی پاک مدینہ پاک تو بدر اس وجہ تو آئے کہ اے ہن بدر تے آن گے تے ادھروں ابو سفیان نے بھی اپنا بندہ بھیجیا سی جاؤ خبر لے کے آؤ کوئی ساڈے تے حملہ تے نہیں ہون والا خبر ملی ابو سفیان تیرے تے حملہ ہون والا ہے ابو سفیان حیران ہو گیا وہی 1000 اٹھ دا قافلہ ہے 50,000 دینار ساڈے کول مال موجود ہے تے ساڈے کول تقریباً 262 کلو سونا موجود سی اتنا سونا موجود ہے اتنے پیسے موجود نے 1000 اٹھ دا قافلہ ہے تے بندے اسی 30 تو 40 لہذا ساڈے تے حملہ ہو گیا اسی لٹے جاواں گے سردار ابو سفیان نے چال چلی انہیں ایک بندے نو پیسے دیتے واوا سارے جیدہ نام سی زمزم بن عمر غفاری اے مشرک سی انہوں پیسے دیتے پیسیاں دا لالچ دے کے تیز ترین سواری بھی دیتی جا مکے والے ساڈے سردارانو دس گیا بے تواڈا تے قافلہ لٹیندا پیا تواڈا قافلہ لٹیا گیا سردار ابو سفیان نے انہوں پیسے دیتے اے زمزم بن عمر غفاری اے مشرک بندہ دوڑتا ہویا جلدی دے نال اے مکہ پاک دے اندر پہنچ گیا مکے داخل ہوندیاں سار انہیں اپنا اونٹ بٹھا دیتا اونٹ بٹھا کے اونٹ دی نکیل چیر دیتی اونٹ دی نکیل چیر کے کوہان اتار کے کوہان پٹھی کر دیتی اے رون اللہ ماتا مالی شکل بنا لئی تے اپنے گردن کولوں اپنے کپڑے پھاڑ لے کپڑے پھاڑ کے تے اونچی اونچی آواز نال کہن لگا او قریشیو تہاڈے قافلے تے حملہ ہونا لے اپنے قافلے نو بچا لو اپنے قافلے دی مدد کر لو مسلمان تہاڈے قافلے تے حملہ آور ہون والے نے قریشی حیران ہو گئے لٹے گئے اے پھر مسجد الحرام دے اندر آیا آ کے اچھی جی اعلان کیتا او قریشیو تہاڈے قافلے تے حملہ ہون والا ہے تہاڈا قافلہ لٹین والا ہے جلدی جلدی اپنے قافلے نو بچا لو تے اے اعلان تو 3 دن پہلے نا نبی پاک دی ایک پھوپھی ہے جدا نام سیدہ حضرت عاتقہ بنت عبد المطلب نبی پاک دی پھوپھی ہے انہوں 3 دن پہلے ایک خواب آیا خواب دے اندر ایک بندہ آیا ہے مکے تو باہر کھڑے ہو کے اعلان کرن لگا اچھی جی کہ او مکے والے ہو اپنی مقتل گاہ پہنچ جاؤ 3 دن تک جتھے تسی قتل ہونا ہے جلدی جلدی پہنچ جاؤ تھے 3 دن تک تے اعلان کیتا پھر دوڑیا انہیں مسجد آ کے اعلان کیتا او مکے والے ہو دوڑو 3 دن بعد تسی مرین لگے ہو تے جلدی جلدی دوڑو ایک خواب دیکھ رہی ہیں پھر پہاڑ تے کھڑا ہو گیا پہاڑ تے کھڑے ہو کے پھر انہیں اعلان کیتا او مکے والے ہو جلدی جلدی دوڑو 3 دن بعد تانوں کٹ پینا لیے جلدی جلدی دوڑو اتھے تیار ہو جو جو ہی ایک خواب تو بیدار ہوئیاں نا نیند تو بیدار
بیدار ہوئیاں تے اپنے پرا عباس بن عبد المطلب جو کہ اس وقت مسلمان نہیں سن ہوئے بعد اچ مسلمان ہوئے انہوں خواب سنایا کہ خواب ات میں انج ویکھے عباس ابن عبد المطلب کہنے لگے خواب کوئی ڈاڈا مطلب سخت خواب ہے تے لہذا دسنا کسی نو بھی نہیں تے اپنے یار نو جا کے دس بیٹھے یار نو جو دسیا تے اگوں آندے نے دسیں کسی نہ انہیں ایک ہور نو یار نو دسیا تے اگوں آندے دسیں کسی نہ بس انجی پھیل دیاں ایک دن وچ پورے مکے وچ خبر پھیل گئی وے عاتقہ بنت عبد المطلب نے اے خواب ویکھیا تے ابو جہل نو چڑھیا غصہ تے مسجد حرام دے اندر آ گیا آ کے بیٹھ گیا انتظار وچ وے ہنے عباس بن عبد المطلب آئے گا طواف کرن عبادت کرن تے انہیں پوچھ لینے جو ہی عباس ابن عبد المطلب آئے تے کہن لگا عباس طواف کر کے ذرا میں ملی طواف ہو گیا ملن واسطے آئے کہن لگے ہر ڈراؤنی تے بری خبر تواڈے گھروں آنی ہوندی ہے نبوت ساڈے واسطے ڈراؤنی خبر سی وہ بھی تواڈے گھروں آئی تے ہن پھر ساڈے تے حملے ہونے والے نے اے خبر بھی تواڈے گھروں آئی لہذا 3 دن میں انتظار کراں گا جے ایک خبر سچ ثابت نہ ہوئی تے میں بیت اللہ پھٹی لکھ کے لاواں گا کہ ایک گھر جھوٹیاں دا گھر ہے نعوذ باللہ پھر اللہ دا امر سی اللہ نے اس گھر نو سچا ثابت کرنا سی 3 دنوں بعد ٹھیک بیت اللہ ایک اعلان ہویا پھر بندہ پہاڑ تے چڑھ گیا اعلان کیتا اوے لوگو قریشیو دوڑ جاؤ تہاڈا قافلہ لٹیا گیا اس ٹائم ابو جہل کہن لگا ہائے کاش 3 دن پہلے ہی اساں تیاری کیتی ہوندی گل من لئی ہوندی اس گھر نو اساں سچا مان لیا ہوندا تے اساں بچ جانا سی ابو جہل کہن لگا او مکے والے ساڑی عزت بیستی دا مسئلہ ہے جے ساڑا قافلہ لٹیا گیا چند مسلمانہ نے لٹ لیا پھر ساڑی عزت زندہ رہنا ہی بیستی دا ہے ساڑے زندہ رہنا دا کی فائدہ ہے تیاری کر لو تے چلیے سارے سردار تیار ہو گئے چند مسلمانہ تے حملہ کرنا اے سمجھی پھر دے سان جے میں بلال نو مار دے سان تے کچھ نہیں سان آندے جے میں حضرت سمیہ تے ظلم کر دے رہے ہیں کچھ نہیں سان ہون بھی اسی جڑا نا مار مور کے آ جاوان انہوں نے پتہ نہیں سی اے تیار ہون لگ پے تے امیہ دوڑ گیا لک گیا اپنے گھر دے اندر ابو جہل کہندا یار امیہ نو لب کے لے امیہ لکیا ہوئے اپنے گھر دے اندر امیہ جاندا کیوں نہیں امیہ جواب دین لگا کچھ دن پہلے سعد بن معاذ انصاری نبی پاک دا صحابی ہے تے میرا یار ہے ایتھے عمرے واسطے آیا ہے تے منوں وہ خبر دے کے گیا سی امیہ بچ کے رویں تیری موت دا وقت قریب آیا ہے مسلمان تینوں مار دین گے سانوں اس جگہ دا بھی پتہ ہے جتھے تیری موت ہونی ہے لہذا میں تھے نہیں جانا مدینے میں تھے نہیں جانا یسرف میری موت آ جانی اے مشرک ہو کے نبی پاک دی ذات تے آپ دی بات تے یقین کیتی بیٹھے ہیں اج مسلمان نو یقین نہیں ہوندا نبی دیاں حدیثاں تے مشرک ہو کے لکیا پہ اپنے گھر دے اندر انہوں پھڑ کے لے آندا انہوں کڈ کے لے آندا آ یار چلیے ایک کہن لگا پیسے لے لو میں اپنی جگہ تے ایک بندہ بھیج دینا میں نہیں جانا کیوں جو میں مار دیتا جاواں گا میری موت وقت ہو یار محمد نے گل کی تھی صلی اللہ علیہ وآلہ وسلم کہن لگا جو مرضی ہو جائے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دے وچوں جیڑا بھی جملہ ادا ہو جائے کدی بھی جھوٹ نہیں ہویا سچ ہوندا ہے کافر تے مشرک ہو کے نبی دا دشمن ہو کے نبی دی حدیث تے یقین کر دے تے مسلمان نو آکھو یار نبی پاک نے فرمایا نماز پڑھو گے تے برکت ملے گی آندھے دکان چھڑ کے نماز ال تور پواں دکان بند کر کے بھلا میں اپنے گاہک تور پواں او دی دکان کھلی رہندی ہے او گاہکاں تے قبضہ کر لیندا ہے او دی دکان کھلی رہندی ہے میرے گاہک او پھڑ لیندا ہے لہذا میں کیویں جاواں اے لوگوں کافر تے مشرک ہو کے نبی دی زبان پاک تے نبی دی زبان پاک تے یقین کر دے مسلمان نو یقین نہیں ہوندا یار شرابہ نہ پیتا کرو یار جھوٹ نہ بولیا کرو بے برکتیاں دیئے لڑائی نہ کریا کرو بے برکتیاں دیئے جتنے بھی نبی پاک دے فرمان سناؤ انہوں یقین نہیں ہوندا مشرک لکدا پھر دے کیوں جو میں گیا تے میں قتل ہو جانا
میں گیا تے میں تے مر جانا ہے۔ ابو جہل کہنے لگا یار امیہ کوئی گل نہیں، تینوں نا تیز ترین سواری دینے ہیں، تیز ترین، تے تینوں پتہ لگے نا وہی اسی مرن لگے ہیں تے تو نساویں سواری تے نساویں چلتے صحیح نا، اچھا تھوڑا جا رستہ چل ہوتے تک اے جے تو نہیں جاندہ سردار ہی نہ گیا تے پچھوں قوم کیویں جائے گی، چلتے صحیح تھوڑا جا آگے گیا نا، پھر کھلو گیا انہیں کہ میں نہیں جانا، مینوں سامنے موت نظر ہوندی ہے۔ نبی پاک نے آگ دیتا سی یار، اتنا یقین نبی دی حدیث تے، اتنا یقین نبی دی بات تے، اتنا یقین نبی پاک دے فرمان تے، اور مریا پھر امیہ بدر دے اندر بڑے سارے ٹھڈالا سی، حضرت عبدالرحمن ابن عوف انہوں بچاندے رہے تے حضرت بلال حبشی رضی اللہ عنہ ایدے ٹھڈے جا کے تھلیوں دی تلوار ماری، اے جوان مر گیا، کیوں؟ کیونکہ اس زمین لے ہوتے اللہ پاک نے جیڑا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان پاک وچوں جملہ ادا ہویا ہے، اللہ رب العالمین نے اس جملے نو پورا کر کے دکھایا ہے، اللہ پاک نے اس جملے نو سچ اور حق کر کے دکھایا ہے، کیوں؟ کیونکہ وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی، ساڈا عقیدہ تے ایمان ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان پاک وچوں جدوں بھی کوئی جملہ ادا ہوندا ہے آپ دی اپنی مرضی نال نہیں ہوندا بلکہ اللہ دی مرضی نال ادا ہوندا۔ اے روانہ ہویا قافلہ تقریباً 1300 بندے لے کے ابو جہل روانہ ہویا، 600 زرہ، کئی سو اونٹ اور کئی سو گھوڑے اے لے کے روانہ ہویا۔ ابو جہل مسلمانہ دے ہوتے حملہ کرن تو ادھروں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بدر دے قریب جنوب دی طرف اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نو ٹھہرن دا حکم دے دیتا، رکن دا حکم دے دیتا، نبی علیہ السلام نے پڑاؤ کر لیا، آپ تیاری کر رہے ہیں کہ میرے صحابہ کرام دی جماعت ارد گرد جتنے بھی کنویں نے انہاں کنویں دے اوتے قبضہ کر لو تاکہ اے مشرک پانی لین واسطے آن گے تے اسی انہاں نوں روک لیں گے۔ جوں ہی نبی پاک نے اس طرح کیتا نا تے ابو سفیان نے ایک اور چال چلی، کہنے لگا یار پھر ہن بدر دے قریب آ گیا، پتہ تے کریے تھے مسلمان آئے تے نہیں پھر دے، ایک بندے نو ملیا جیدہ نام مجدی سی، انہوں آ کے مجدی نو پوچھن لگا اچھا یار تو ایتھے مدینے دے لوگ تے نہیں ویکھے، مدینے دے لوگ تے نہیں ویکھے؟ ایک کہنے لگا نہیں میں کوئی بھی بندہ نہیں ویکھیا، بس دو بندے نا اے بدر والے کنویں تو پانی لین واسطے آئے سن، اٹھاں تے سوار سن۔ سردار ابو سفیان دی ذہانت تے غور کریا جے، اے تاریخ بیان کرن دا مقصد اے وے انہاں نوجواناں دے ذہن کھلن، اے نوجوان تاریخ اسلام پڑھن اور انہاں نوجواناں نو پتہ چلے کہ سائنس تے ہے ہی کچھ نہیں، حدیث پاک دے اگے سائنس دی تے حیثیت ہی کوئی نہیں، قرآن پاک دے اگے سائنس دی تے حیثیت ہی کوئی نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اور تاریخ دے اگے غور کرنا، توجہ کرنا۔ سردار ابو سفیان کہنے لگے اچھا اٹھاں تے پانی لین آئے سن؟ کہنے لگا ہاں اٹھاں تے پانی لین آئے۔ کہنے لگے میرا مسئلہ حل ہو گیا، میرا مسئلہ حل ہو گیا، پانی جو اٹھاں تے لین آئے نے اٹھ بٹھائے ہون گے انہوں نے، اٹھ چھٹ بیٹھے ہون گے، اتھے اٹھاں دے گوبر تے مینگنیاں وغیرہ ہون گیاں، میں ہنے پتہ چل جائے گا کہ لوگ رہن والے کتوں دے سن، ہنے پتہ چل جائے گا۔ اے سردار ابو سفیان بدر دے کنویں تے آیا، آ کے انہیں ویکھیا او اٹھاں دیاں مینگنیاں موٹیاں موٹیاں تے گوبر پیا ہویا، انہیں او توڑ کے ویکھیا، جدوں توڑ کے ویکھیا تے او دے وچوں چھوٹیاں چھوٹیاں گٹکاں جویں کھجور دیاں گٹکاں ہوندیاں او نکلیاں، کہن لگا اے پکے پکے یثرب دے بندے نے، مدینے والے بندے نے، لہذا اس رستے تو نہیں جانا۔ نبی اپنے صحابہ نو ایتھے لے کے آیا ہوئے اے یثرب دیاں کھجوراں دیاں گٹکاں انہاں دے اٹھ کھاندے رہے نے، لہذا اس رستے نہیں، ہن رستہ دریا والا لینا ہے، ہن رستہ تبدیل کرو۔ محترم سامعین کرام، اے تاریخ اسلام ساڈے نوجوان پڑھن، ایک ایک چیز دی تحقیق ملے گی انہاں نو، ایک ایک چیز دی سمجھ اور بوجھ اور ذہانت ملے گی انہاں نو۔ اے رستہ تبدیل کیتا، ادھروں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار بھی چکنے اور چرستے ہو گئے، لیکن اے رستے تو نکل گیا اپنی چلاکی نال، اپنی سمجھداری نال، اپنی فقاہت نال، تے نبی پاک نو پتہ نہ چلیا کیونکہ آپ عالم الغیب سن۔ آپ عالم الغیب ہے سن، جی عالم الغیب ہوندے نبی پاک نو پتہ چل جاندا او دے قدم کتھے نے تے او رہندا کتے وے۔ اوے اللہ
اللہ ہی عالم الغیب ہے، اللہ ہی مختار کل ہے۔ ایک قافلہ نکل گیا، نبی پاک نو پتہ نہ چلیا، آپ بدر دے اندر موجود نے تے ادھروں جڑا مکے تو قافلہ آ رہا سی مشرکین مکہ دا، اے جحفہ مقام تے پہنچیا۔ جو ہی مقام جحفہ تے قافلہ پہنچیا نا، ہن توجہ کرنا، مقام جحفہ تے ابو سفیان نے خط لکھیا مشرکین مکہ دے قافلے نو، وی تسی ہن مدینے نہ آؤ، تسی ہن یثرب دا سفر نہ کرو، کیونکہ اسی صحیح سلامت بچ نکلے ہاں تے اسی آ جاواں گے مکے تے تسی نہ آؤ۔ تے سارے مشورہ کرن لگ پے، یار اسی جڑے قافلے دی طرف جا رہے ساں او قافلہ جدوں بچ گئے ہن سانو جان دی ضرورت کوئی نہیں، تے موت سر تے آئی ہوے نا تے پھر آ کی رہندی ہے، اللہ پاک نے لکھی ہوے نا تے پھر ہو کی رہندا ہے۔ ابو جہل کہن لگا نہیں نہیں اسی جاواں گے، اسی جاواں گے مسلماناں نے جو ساڈے قافلے نو روکن دی کوشش کیتی ہے، اسی جاواں گے مسلماناں دے کول، اسی حملہ کراں گے مسلماناں تے۔ چلو حملہ تہاڈی گل مننے، حملہ نہیں کردے، لیکن بدر دے مقام تے اسی جاواں گے تے اوتھے ایک ہفتہ اسی رواں گے، راتاں وی اوتھے گزرن گیاں، دن وی اوتھے گزرن گے، ساڈے کولوں تعداد زیادہ ہے، ساڈے کولوں قافلہ زیادہ ہے، ساڈے کولوں قوت تے طاقت زیادہ ہے، ساڈے کولوں تیر تے تلواراں موجود نے، اسی تیاری نال جا رہے ہیں تے جا کے کی کرنی اوتھے؟ کہن لگا ایک ہفتہ رواں گے، صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک محفلاں ہون گیاں، شراب پیتی جائے گی، دیگاں پکن گیاں، روٹیاں چلن گیاں، دھوم دھام نال ڈھول وجن گے، اے جڑیاں عورتاں سی لے کے آئیاں، اے عورتاں ساڈے واسطے نغمے پڑھن گیاں، اے عورتاں ساڈے واسطے ترانے پڑھن گیاں، اے عورتاں ساڈے واسطے گانے گان گیاں، اے عورتاں ڈانس کرن گیاں تے اسی انہاں دے ڈانس ویکھاں گے، اے عورتاں گانے گان گیاں اسی انہاں دے گانے سناں گے، ڈھول دی تھاپ تے رقص ہوئے گا، جشن مناواں گے۔ کیڑی چیز دا جشن منانی ہے بدبختا؟ کہن لگا ساڈا قافلہ صحیح سلامت بچ گیا، لہذا اسی جشن اے جشن منان والی قوم دا حال سن لیا جے، ذرا توجہ کریا جے میں جڑی بات دسن لگا۔ جشن مناواں گے، شراباں چلن گیاں، ایک کافراں دا کم ہے ڈھول دی تھاپ دے اوتے نچنا، ایک کافراں دا کم ہے شراب پی کے نچنا، ایک کافراں دیاں عورتاں کنجریاں بن کے نچدیاں نے، مسلماناں دیاں عورتاں تے حیا والیاں ہوندیاں نے، مسلماناں دیاں عورتاں تے پردے والیاں ہوندیاں نے، مسلمان نشے دی عادی نہیں ہوندے، مسلمان ڈھول تے رقص نہیں کردے، مسلمان ڈھول تے بین دی تھاپ دے اوتے ڈانس نہیں کردے۔ اے جڑے بھی ڈانس کر رہے نے انہاں نوں پیغام دے دیو، نبی دے دیوانے پروانے نہیں بلکہ نبی دے مخالف شراباں پیندے نے، نبی دے دیوانے پروانے نہیں، نبی دے دشمن شراباں پی کے نچدے نے، نبی دے دیوانے پروانے نہیں، نبی دے دشمناں دیاں عورتاں ناچ تے گانے کردیاں نے، ڈانس پارٹیاں ہوندیاں نے۔ اے ابو جہل کہن لگا اسی اوتھے جاواں گے، لہذا جتنی بھی بے حیائی ہے اے اسلام تو باہر ہے، چاہے وہ نبی دے نام تے بے حیائی کیتی جائے، چاہے وہ کسے بھی معاملے کیتی جائے، ڈھول کسے بھی معاملے جائز نہیں، بھاویں وہ نبی دی نعت دے پیچھے وجایا جا رہا ہوئے، بھاویں وہ مسجد دبایا وجایا جا رہا ہوئے، بھاویں وہ دربار تے وجایا جا رہا ہوئے، بھاویں وہ گلی تے محلے تے بازار تے چوک وچ وجایا جا رہا ہوئے، بھاویں وہ کسے وہابی دے گھر وجایا جا رہا ہوئے، بھاویں وہ کسے سنی دے گھر وجایا جا رہا ہوئے، ڈھول وجانا، شراباں پینا، ڈانس کرنا، ڈانس عورتاں دا کرنا، گانے گانا، اے مسلماناں دا شیوا نہیں، اے تے پاک سندے پینے نچ دے بھی پینے عورتاں بھی نچن دی۔ اور میں تانوں صحیح بات دساں کیونکہ میری کوشش ہوندی ہے، میری بڑی کوشش ہوندی ہے نبی پاک دی سیرت پاک تانوں معاشرے دے حوالے نال بھی سمجھاواں۔ ساڈے تسی آندے ہو اے نشہ کو نہیں کردا ساڈا پتر، اوے جڑے پتر تے تانوں یقین ہے نا کہ نشہ نہیں کردا، 6 مہینیاں بعد وہی پت نشے تے لگا ہوندا، سگریٹاں تے لگے۔ اے جی رات نو اپنی اولاد نو باہر جان ہی نہ دیو، اے دور ہی نہیں کہ مغرب تو بعد تواڈے بچے باہر ہون، اے دور ہی کتھے گئے سو 11 بیلیاں کول، کیڑی ضرورت سی بھی 11 بیلیاں کول جان دی، اپنی اولاد نو سنبھالو۔ تے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام تے ہن جڑیاں بدماشیاں، اوے آپ دے آن دی جنوں خوشی نہیں نا، او اس جہان دا بدترین کافر ہے، او اس جہان دا بدترین
ترین کافر ہے جیدہ دل نبی پاک دی آمد تے خوش نہیں نہ ہویا، اور جیدہ دل آپ دے آن تے خوش نہیں نہ ہویا، اور اس جہان دا گندہ ترین کافر ہے۔ سانو خوشی ہے لیکن خوشی دا مطلب یہ نہیں کہ شراباں پی کے منہ اچ پان پا کے سگریٹ پی کے اسی منہ تے انج ہونا چاہیے دا سی سرکار کی آمد مرحبا اسی داڑھی رکھ رہے ہیں، سرکار کی آمد مرحبا اسی نمازاں شروع کر رہے ہیں، سرکار کی آمد موت بھی قبول ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، قبول ہے قبول ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، داڑھی قبول کو نہیں، قبول ہے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ کیا سانو اللہ دے رستے حیا قبول کو نہیں، نمازاں قبول کو نہیں، قرآن دی تلاوت قبول کو نہیں، بس ایویں نعرے حرمت رسول پر جان بھی قربان ہے، نماز دے نیڑے نہیں ہونا، ایک کوئی خوشی نہیں۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، اوے کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا اوے کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ آج ذکر حبیب کریے، آؤ آج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ حضور دا ذکر کریں بلند نصیب ہو جاندے نے، حضور دا ذکر کریں اللہ برکت دیندہ ہے، حضور دا ذکر کریں اللہ رحمت دیندہ ہے۔ اوے آؤ آج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، اوے اپنا بلندی تے نصیب کریے۔ جنت نو جان لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، اوے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ سونے تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، اوے آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے۔ پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، پڑھیا درود تے شفاواں مل گئیاں، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، اوے کملی والا آیا تے بہاراں مل گئیاں، اوے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آخر دعوانا الحمدللہ۔